والسلام على سيد المرسلين أجمل الأجملين وأكمل الأكملين وعلى آله وصحابه وأزواجه وبناته وذرياته وأولياء أمته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأقيموا الصلاة وآتوا الزكاة وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله إن الله بما تعملون بصير صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال النبي صلى الله عليه وسلم من رضا ربي وفي رضاه أبي أو كما قال عليه السلام قال النبي صلى الله عليه وسلم الجنة تحت أقدام الأمهات أما بعد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما جنہ سجنہ کو درود شریفاں دے ذوق نال پڑھو بیٹھے اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ الصلاة والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں سامان ہے 100 برس کا پل کی خبر اے ویلے ہکو جائیں نہیں رہویں دے مشہور مثال دنا دی جیڑے کل کوٹھے ہن سج کھڑ دے مک رونق گئیوں جا دی نہ بھین بھرا داؤ ساتھ ریا تے نہ سنگت رہی پیو مادی ایک پل دے ویچو ترٹے جوڑ کرم جڑا آئی تقدیر خدا دی سمجھ آن دی پئیے سبحان اللہ دی تسبیح ضرور پڑھی کرو ختم میں شامل تھی سی ایک پل دے ویچی ترٹے جوڑ کرم جڑا آئی تقدیر خدا دی تلے قدمے ماں دے جنت ہے تے ساڑے آقا دا فرمانے ایک اماں سین مرحومہ دا چہلہ میں اس آلِ ثواب دی محفل حاجی ممتاز حسین صاحب محمد سجاد صاحب محمد اجاز صاحب محمد شہباز صاحب نے اپنی والدہ مرحومہ دے اس آلِ ثواب ہستے محفل پاک کی تھی ماں دی شان دے موضوع تلے قدمے ماں دے جنت ہے سارے آقا داؤ فرمانے نہ اچھا بول نہ جھنکاں دے قرآن دے وچ بیانے ماں ہے تا گھر وچی برکت ہے تے بن ماں دے گھر ویرانے جنتے اکرم ماں پیو راضی ہے اونتے راضی رب رحمہ جنتے اکرمی ماں پیو راضی ہے
راضی اللہ اچھا سبحان عظمتاں میں کیا دساواں مادیاں یہ گوڑیاں تو چمبے کھول بو ناراض نہ تھے محفل پاک کے چمبے نہیں بدھیندے سستی پیدا تھیندی حضور دا ذکر قرآن حدیث ذوق نال سنیندا ہوندا عظمتاں میں کیا دساواں مادیاں او پوریاں ہوندیاں دعاواں مادیاں پوریاں او پوریاں ہوندیاں دعاواں مادیاں عظمتاں میں کیا دساواں او عظمتاں میں کیا دساواں مادیاں پوریاں ہوندیاں دعاواں او سن کے محمدی مصطفیٰ سائیں رو پئے یاد کر کر کے وفاواں ماد یاد کر کر کے وفاواں مادیاں پوریاں بڑے ذوق والے اللہ قبول کرے اچھی آنکھو بیٹے سبحان مادیاں جب تک پتر نہ آوے گھر دے والے او جب تک پتر نہ آوے گھر دے والے بوہے تے رہندیاں نگاواں ماں جتنا چر کے پتر گھر آوے بیوی سم گئی اللہ گھر دے بچے سم گئن ماں اٹھی اٹھی کے دے دی شالا خیر ہو ویس اجر نہیں ہے ماں دی وفات دی کیا بات جب تک پتری نہ آوے گھر دے والے بوہے تیرے دیاں نگاواں ماں بوہے تیرے دیاں نگاواں مادیاں او پوریاں تدا بخت اقبال دی بھل بھل ہائی جداں گھر وچ جیندی مائی جت پیر ہووی ات خیر ہووی دے دی امڑی روز دعا ہے ہن خوشیاں استقبال کریں دیاں دکھ غم دی نا پرواہی ماں مر گئی اکرم موگو خوشیاں گئیاں ماں ہے تاں شان بیا قابل صد احترام معزز بزرگان دین شرکائے محفل دلی دعا ہے اللہ پاک اس محفل اصال ثواب دے صدقے اور محفل میلاد مصطفیٰ دے صدقے اللہ کریم توڑی میری بخش فرماوے توڑے میرے والدین دی بخش فرماوے ساری جماعت اہل سنت ہمدرد عاشق رسول بانیان جلسہ حاجی احمد بخش صاحب نے اپنے گھر والی مرحومہ دے اصال ثواب واسطے اور انہاں دے بیٹے نے سونی محفل دا انعقاد کیتا اللہ انہاں تسبیحاں کو ذکر پاک کو دعا کو نعت خانے کو مئی صاحبہ واسطے ذریعہ بخشدہ سامان بناوے اور جتنے دور دراز کرنے کھوانت کرنے مختلف وستیاں کرنے کافی بزرگ حضرات کافی نوجوان پاند کر کے آئیو اللہ تعالیٰ توڑے میرے دعاواں توڑے میرے تسبیحاں مرحومہ دے حق قبول فرما موضوع دے دور رنگ ہیں پہلا موضوع ہے اصال ثواب چہلم شریف دی اہمیت دوجا موضوع ہے میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انہاں دو موضوعوں کو انشاءاللہ میں کیونکہ طویل سفر کر آیا ملتان مظفر گڑھ تو میں چاہنا بڑے عرصے بعد پھر این بیٹے خاص کر ہی جھوک دے نیڑے تیڑے میرا خطاب پہ ہونے ابھے لمحے تے کئی تقریریں تھیں دیا رانیاں نیک باتوں پر عمل کرنا تمہارا اور ہمارا کام ہے یہ نہ پوچھو کہنے والا کون ہے کیا نام ہے
واز و نصیحت سنت انبیاء ہے۔ واز و نصیحت اجتماع الواز تقریر کرنا قرآن حدیث صالحین دا پھر طریقہ ہے۔ موبائل بند کرے سو اپنی گفتگو بچتا تھا 1 گھنٹہ پہ اچھو اثر تھی منا لی تو سہی نہیں ردھے رہ گئے تو میری تقریر کہیں سننی۔ اپنے اپنے علاقے دا یہ شعور ہوندے ذوق ہوندے سارے مظفرگڑھ وچ یا ملتان وچ یا چکوال وچ میاں وچ باقی کافی علاقے میں اعلان تھی پوے لوگ ساری مصروفیات چھوڑ کے قرآن سنن واسطے ٹائم کڈے نے۔ کہیں کہیں علاقے جے عادت بن گئی جو جب تک لنگر وڈی جان دا ٹائم نہ تھی وے سنیاں کو ثواب نظر نہیں آندا۔ ادھا ختم پڑھیج ویسی ایک بے کو آکسن باجو باج ثواب درانے۔ قرآن پڑھیندہ رہ گئے، واز تھیندہ رہ گئے، حدیث پڑھیندی رہ گئی۔ کافی ایسے لوگ ہیں جنہاں کو ثواب نظر نہیں آندا۔ اے جلے پلیٹاں کٹھیاں تھی ویسن دیگاں چویج کے آوے سن لنگر ونڈی جان دا ٹائم آسی پیچھے کئی حضرات ایک بے کو آدن بھاجو بھاج ثواب درانے۔ حالانکہ امام کمال الدین الدمیری رحمت اللہ علیہ بہت بڑے محدث تے محقق گزرے، انہاں دی کتاب حیات الحیوان انہاں حدیث لکھی ہے جڑا مسلمان اللہ رسول دی رضا واسطے ثواب دی نیت کر کے بند کر کے عالم دین دے سامنے مجلس پاک آ کے ایک لحظہ قرآن حدیث دا واز سن گنے دین دے فہم کو حاصل کرن دی خاطر ایک لمحہ بے ونے 1000 رکعت نماز نفل پڑھنا افضل کو ثواب ہے۔ اللہ چاہتی زبان دی قدر گونگیاں گل پوچھو جڑے اللہ نہیں سکتے، یہ زبان بڑی نعمت ہے۔ سارے پاسے ملتان شریف یا باقی علاقے چہلم دے موقع سپارے کھنڈین بیادری دے جڑے پڑھے افراد میں ایک سپارہ پڑھ دے۔ چلو اتھے رواج نہیں تو میں چاہنا جتنی دیر میری تقریر تھی نہیں راوے جیڑا جملہ سونا سونے تو سبحان اللہ پڑھ تک یہ تسبیح ختم ہی شامل دی 9 لفظ سبحان اللہ۔ یہ تسبیح اللہ کریم کو ڈاڑی محبوب ہے۔ سبحان اللہ دا مانے پاک اللہ اچھی بولو نا۔ یہ تورات 1000 جاتے موجود ہے، زبور شریف 35 جاتے ہیں، انجیل شریف دے اندر 51 جاتے ہیں، لفظ سبحان قرآن پاک دے اندر 41 جاتے ہیں۔ حضور پاک دی حدیث ہے بعد کلمے ایسے ہیں جیڑے زبان تے ہلکے ہیں وزن کم ہیں پڑھی جانے آسان ہیں پر معاشر والے جہاڑے جنہ میزان دے اندر مسلمان دی یہ نیکی آسی انہا تسبیحاں دا وزن کیتا ویسی۔ سرکار نے فرمایا اعمال دا ترازو ڈھیر سارے نیکیاں نال اتنا بھریج ویسی اور گناہ گھٹ ویسے نہیں ہاں تسبیحاں دی وجہ دے نال بندہ جنت دا حقدار بن جے سبحان اللہ آکھا الحمدللہ آکھا یہ تسبیح ہے۔ سیدنا ابراہیم علیہ السلام شب معراج دی رات حضور پاک صلی اللہ علیہ وسلم کو فرمایا سونا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا دیدار کرنا آئیں معراج تے آئیں میں خلیل اللہ دے طرفوں میں ابراہیم دے طرفوں ایک تحفہ اپنی امت کو دے دے میں حدیث پاک میرے طرفوں اپنی امت کو ایک تحفہ دے دے میں وہ کیڑا تحفہ ہے اپنی امت کو آنکھیں جڑا نماز دا سلام پھیر پامیں یہ تسبیح ضرور پڑھن سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العلی العظیم۔ تو میں عرض پیا کرنا پیارے دوستو جتنی دیر تسبیحاں پڑھ سو بیٹھے کسی دی دل ازاری دل شکنی مقصود نہیں میں اصال ثواب دے موضوع تے انہاں اپنی گفتگو دا آغاز کرنا اے خیرات کرنا دعا منگنا اصال ثواب اللہ کریم نے اپنے مومن بندے کو تسلی دیتی ہے فرمایا پڑھنا تو آڈا کام ہے تے روحاں کو اس درجہ پوچھا دیونا میں اللہ دا کام ہے۔ وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ اور نماز قائم کرو زکاة دیو وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِكُم مِّن خَيْرٍ
من خیر تجدوہ عند اللہ، اور جیڑا کچھ تسا نیکیاں کریں دے وے، ذکر کریں دے وے، اصال ثواب کریں دے وے، تسا عالم برزخ تک رسائی نہیں میں رکھ سکدے، مومنین دے روحاں دے مقام تسا نہیں میں جان سکدے۔ اللہ فرمینے جیڑی بھلائی جیڑی نیکی تسا اصال ثواب کریں دے وے، اگاں پوچھیں دے وے تجدوہ عند اللہ، انہاں دا پوچھا دیونا میں اللہ دے ذمے۔ قبرہانے کو پوچھا دیونا بولو تجدوہ عند اللہ ان اللہ بما تعملون بصیر، بے شک اللہ جانن والا ہے، اللہ دیکھن والا ہے۔ مسلمانوں کوئی بندہ اپنی امان ملتان بھیجے، این بیٹ تو سے شریف دریا دے علاقے وچوں کوئی بندہ کوئی چیز ملتان بھیجے، ہو سکتے انسان کو رستے میں حادثہ پیش آونے بیمار تھی سکتے، انسان حادث تھیا کمزور تھیا، تیری میری امانت بھیجن پہنچانے شک آ سکتے۔ اللہ حی و قیوم ہے، اللہ بے نیاز ہے، تے جڑا دعا دے ذریعے اصال ثواب رب دی بارگاہ پیش کریں دے مولا تم پہنچانے، کدی شک نہ کریں تیری امان روحاں تک پہنچ گئی۔ کئی حضرات آکھیں جو مر جو گئے مٹی نہ مٹی تھی گئے، یہ خیراتاں تے دعائیں کوئی پہنچ ہوئے نہیں ہیں۔ تو میں قرآن دی نس نال مہر لمامہ مسئلے تے اللہ فرمیندے تجدوہ عند اللہ، جو کو قرآن تے یقین ہے منہ ہوندا کھل سی سبحان اللہ کی، مغرور بندے ہوئے منہ گھٹی رکھ سن تے ویسے نہیں میں منہ گھٹ کے قبر ہے۔ سونے نبی دی شان تے قرآن دی شان تے جڑا ٹھر سی دل وچ سکون آ سی، انشاءاللہ ہوندا بیڑا پار تھی سی۔ اللہ دی ضمانت یقین ہے نا، ایک سال ثواب سے محفل کی تھی تاکہ مسلمان آسن کوئی قرآن سن سی، کوئی قرآن پڑھ سی، کوئی سبحان اللہ آکھ سی، کوئی درود پڑھ سی، کوئی قل هو اللہ احد، ایصال ثواب کرے سی۔ اللہ فرمینے وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِكُمْ مِنْ خَيْرٍ تَجِدُوهُ عِنْدَ اللَّهِ، جیڑا کچھ تسا بھلائی کریں دے وے، جیڑی نیکی کریں دے وے، جینے کتنے سال ثواب کریں دے وے، اللہ فرمے دے اے دعا تسا میرے کل منگی اللہ اسا التجا کریں اے دعاواں ساڑے وڑکیاں تک پہنچا دے۔ اللہ فرمے دے ہن ضمانت پہنچاواں دی میری ہے تے میں اللہ وعدے خلاف نہیں، میں جو آنکھے تجدوہ عند اللہ۔ چودھری ضمانت دے وے، خطیب ضمانت دے وے، امام مسجد ضمانت دے وے، کوئی پیر و مرشد ضمانت دے وے، چیئرمین تے ناظم جڑی پرہے میں جو ساتھ میں جو ضمانت دے وے، بندے آدھن یار معزز بندہ ہے حج کر رہا ہے، بس اندھی ضمانت ہے شاہ کو یقین ہے۔ وہ ایک قبرہ والے کو قرآن دا ثواب، ذکر دا ثواب، دعا دا ثواب، خیران دا ثواب مل دے، رب ضمانت دیتی ہے، بد نصیب ہے وہ مسلمان جو کو قرآن دی ضمانت یقین کہنے اجان شک رکھیں دے۔ ویسے روح تا جنے نکل گئی تو سجدو ختم بخشیں دے میں فلانے دی روح کو ثواب پہنچایا، یا اللہ ہی ختم دا ثواب فلان مرحوم دی روح کو ثواب بخش دے۔ جنے روح تا امر ربی ہے، روح تا نور ہے، وہ تا لا مکانت یا زمزم تے یا اسمانت ہے، جتھا جتھا روح دا ٹھکانہ ہے، بہت تا جسم قبر جی پہ او کو کیا فائدہ ہے؟ خدا دی قسم ہے روح جیڑے مقام تے ہوئے اندہ کنیکشن اندہ تعلق قبر دے اندر وجود نال قائم ہوندے، جیڑی برکت تو روح دے گھلے نے، جیڑا اثر رحمت دا روح تے تھی نے، قبر تو وہ جسم تے تھی نے۔ اور لگاتار جنہ کو کلامہ پہنچ دیا رہا میں کو قبر دی مٹی کھان دی نہیں، مشاہدات ہیں، حدیث یا کتابہ ہیں، تفسیرہ میں جو حوالے ہیں،
روح جس مقام تے ہوئے قرآن پڑھ تسبیح پڑھ دعا مانگ ذکر کر یا اللہ میری اماں دی روح کو ثواب بخش روح کو جڑا درجہ ملتے وہ اثر قبرستان میں قبر دے اندر جسم تے تھی دے جناب اپنی بیٹھک کے ستے پن دیرے تے ستے پن جا تے ستے پن روح صفت سیلانی سیر ودی کرینی کوئی خواب وچ ڈردا پہ جو میں دریا وچ لڑھا ودا کوئی خواب وچ ڈردا پہ میرے پچھو نانگ بھجا ودے کوئی خواب وچ ڈردا پہ میرے پچھو اٹھ بھجدا ودے کوئی خواب وچ ڈردا پہ میرے پچھو دشمن کلہاڑی چاہ کے بھجدا پہ پیا رضائی اوڑ کے لیپ اوڑ کے کمبل اوڑ کے کونڈی لگی پئی ہے محفوظ آکو روح جو نقشہ دے دی پئی خواب دے وچ ڈر دی ودی ہے تھوڑی دیر دے بعد آکو اکھڑیے بارو موٹر سائیکل دا ہارانا یا کہیں آواز دیتی ہے سردار صاحب مولی صاحب خطیب صاحب اٹھی بیٹھیں اکو صفت بحال جسم جو وال آئیے ان جسم دے پسینہ ہے ہوکڑی ہے میں پوچھتا مولی صاحب جسم تا تیرا محفوظ آئی اتھا تک ہاری لگی کہنی نانگ آیا کہنی تو تا گھر وچ محفوظ ہمیں ڈری روح ہوئے روح ڈریے کراتیت جنگل روح ڈریے لاہور دے جنگل روح خواب وچ نقشہ دیتے سعودی عرب دا روح ڈٹھے دریا چنا دے آدھے جلوڑی ودیاں دریا سندھ جلوڑی ودیاں روح ڈریے ہزارہ میل دور جسم تے ڈایا اپنے گھر وچ محفوظ آنکھو جنہ نیندر اکھڑی ہے جسم تے پنگھر کیوں آئے پسینہ کیوں آئے ہوکڑی کیوں لگی پئیے معلوم ہویا ڈر یہ روح ہوئے پسینہ جسم تے آئے تعلق ہائی تاں اجڑے چمبے پا کے تے کھاڑی رکھے جا گوڑے ہوتے میری تقریر سمجھ سی ہے لاغر بندے نہیں تقریر سمجھنی کہنے میں تو اپنے شیخ وحید بھائی صاحب دے بار بار فون تے اسرار تے میں کوشش کی تھی جو یہ اتوار چھٹی دا دیں کئی دعوتیں کو میں معذرت کی تھی تو اڈا نال لجپالی وعدہ نبھائے تو سا دیکھو تو صحیح میں بیٹ وے جو آیا کم از کم میرے لفظاں دا کوئی غور تا کرو جو سبحان اللہ دی آواز آوے آنا کچھ حضرات آدن تھے روح چلی گئی تے تو سا ڈا ختم یا وی ختم روح کو بخشے قبرٹ کیا جانے کو فائدہ ہے تو روح جتھا ہی ہوئے جیڑی برکت روح کو دے سے وہ قبر ہے جسم کو مل سی جناب ڈر رہے نا اپنے مکان ستے پین روح 1000 میل سعودی عرب دا نقشہ پہ دے دیئے لاہور کراچی دے جنگل ودی ہے منٹ سیکنڈ دے اندر جدہ روح والا یہ تو اٹھی بیٹھے تیرے جسم تے پسینہ ہے ڈانگ لگین لڑائی بیچ ان موڑے کیوں تروٹے پہ ہوکدہ کیوں پیئیں کیوں ہوکدہ پیئیں تائیں زدی ملنا کو مننا پوسی روح جتھا ہوئے جیڑی واردات روح تے تھی دی ہے وہ اثر جسم تے تھی دے قرآن پڑھ کے جنہ ثواب روح کو بخشے سے جیڑی برکت روح کو مل سی وہ برکت قبر جسم روح جس مقام تے ہوئے ان دا تعلق قبر نال قائم ہوں دے اگر قبرہ والا دا تعلق مرن دے بعد روح نال ترٹ بنیا تو نبی سے یہ نہ فرماوے نا جو قبرستان وان کے قبرانے کو سلام کرو جنہ تعلق ہی کہیں نہیں سلام دا کیا مقصد ہے السلام علیکم یا اہل القبور یغفر اللہ لنا اللہ توڑی مغفرت فرماوے جدن سندہ نہیں مٹ گئے ہیں کائنا روح دا تعلق کائنی مٹھے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے قبر والے کو سلام کرو توڑی آواز کو سن دیں جواب دیں دیں آکو اے اللہ توڑی بخش فرماوے تو ساڑھے تو پہلے گئے ہوئے اسا توڑے بعد انشاءاللہ آمانا لیں یہ حدیث ہے اور بیشتی زیور دے اندر مولانا اشرف علی تھانوی نے یہ حدیث ڈاہویں باب بچ لکھی بیشتی زیور دا ڈاہویں باب اور موبائلہ دی ریکارڈنگ تھی نہیں پہنی کھول کے دیکھیں اگر حوالہ ہوئے تا تب زد چھوڑ کے من گھن قبرہ والے دے دی ہیں قبرہ والے سن اللہ توڑی بخش فرماوے سلام دے بعد حدیث ہے وَإِنَّا إِنشَاءَ اللَّهُ بِكُمْ لَاحِقُونَ
تو ساڑھے پہلے آگے وے انشاءاللہ سا تو بعد ان قریب موت مزہ چاکے آمان چور بیٹھے قبرستان دے جھاڑیاں جو لکے چور کنو چوری کریں تے وگا ڈو قبرستان نہیں نال جھاڑیاں مال ونڈیں دے بیٹھیں کوئی مسافر جو لنگا چر کے اٹھوال انہیں سلام بلایا تے ان چور نے کہا انشاءاللہ علمہ کل سن دائی تو سا پہلے آ چکے وے تے اسا توڑے بعد آمن آلہ ایک چور نے کہا انہیں کہیں میں آ دے ہی وے آ دے تہی وے نا وہ لنگا نہ اٹھوال او قبرستان دے نالو لنگا ہوں تک کیتا سلام انشاءاللہ تو سا سارے گل پہلے پہنچ چکے ہوئے انشاءاللہ سا تو بعد آمن آلے نے ایک چور نے کہا اوترا آ دیتا ہی وے دے آن دیتا ہی وے نا تو پیارے دوستو یہ تا ایک مذاق دی طرف ایک میں جٹا گل افدیفہ سنا ہے تو برال قبرستان عبرت دی جا ہے حضور پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمینے جنہاں تساں دفن کر کے واپس ولدے وے تولا عنہ اصحابہو انہو لیسمع قرنالہم یہ بخاری شریف دی حدیث ہے سرکار فرمائے جنہاں تساں مٹی دے کے اپنے عزیز کو یا عزیزہ کو دفن کر کے واپس ولدے پہ ہونے میں تولا عنہ اصحابہو جڑ جماعت انہوں کو دفن کر کے مٹی دے کے ولدی ہے انہو لیسمع قرنالہم بے شک قبر والا دفن کرن والے دے پیران دی آہٹ کو سن لے یہ بریلوی یا دیوبندی یا فتوے دی گاہنی تا رسول اللہ دا فرمان ہے معلوم ہو یا قرآن پڑھ کے روحاں کو بخشو دعا روحاں کو بخشو خیرات کر کے سال ثواب یہ خیرات کی تھی چہلم شریف دی حضور پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی ایک فوت ہے نبی سے جنازہ آپ پڑھائے اجن صحابہ پاکو کو دفن کریں دے بیان ان دی بیوہ گھر والی نے پیغام بھیجے قبرستان آقا اپنے غلامہ کو آکھائے میرے خامد کو دفن کر کے سدھے گھر نوے سے میں روٹی پکائی بیٹھیاں لنگر کھا دی ویسے پہلی دیوار امام جلال الدین سیوطی لکھے رحمت اللہ علیہ اچھی بولو نا بکری کٹھی پہلی دیوار صرف حضور پاک نے کھادا صحابہ کو نہیں روکا کیونکہ وہ بکری منگی آئی ادھار میڈا ریول چردہ ودے آوے سی ہم سائی کو آکے تو بکری ادھاری دے جا ورنہ خیرات توں کھانے توں پہلی دیوار مٹھے نبی مننا نہیں کیتا باقی صحابہ کھانا کھا دے اسال ثواب کھانا کھواونا ہے شریعت دی اندر کوئی ابنی خیرات لنگر روٹی بھامیں چہلم دی ہوئے بھامیں کل خانی دی ہوئے بھامیں دسویں جہاڑے ہوئے اسال ثواب لنگر مسلمانہ کو کھواونا این نیت نال جو ایندہ اجر ایندہ ثواب میری اممہ کو ملے میرے ابے کو ملے اے شریعت نے ایک مننا نہیں کیتا اگر روٹی پکاونا لنگر ونڈاونا کھاونا عیب ہویا حضرت جابر سیندے ڈوہیں بیٹے اللہ کو پیاریں شہیدیں اڈو گھر وچ غم میں اڈو مدنی کریم دی آمدیں حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دے گھر سرکار دے تمام صحابہ آئین مٹھے نبی نے اے نہیں فرمایا جابر اے بکری بیچ کے مسجد چلا دے دعوت پکاونا کھواونا جائز کہنی حضور لنگر قبول کیتے دعوت کھا دی بھی ہے دعا فرما کے جابر سیندے بچڑے زندہ کیتے بکری دا لے لائی زندہ کر دی اور جائیں حوالہ دیکھنا ہوئے نشر و طیب منگاوے کو دیکھے مولانا اشرف علی تھانوی صاحب نے یہ حوالہ نشر و طیب لکھے اور جائیں حوالہ پڑھنا ہوئے امام اور علامہ عبدالرحمن جامی رحمت اللہ علیہ شواہد النبوت جگہ لکھی اور بخاری مسلم شریف دی حدیث نبی صلی اللہ علیہ وسلم فرمائے ہر مرن والے دی روح ہر جمعرات اپنے گھر آن دی ایڈا بڑا مجمع ذرا اچھی بولوا مندے کڑھانا لی تقریب میں پکائی کڑھانی حق علی تقریب میں کدی لکائی گئے نہیں کوئی بھلو ہے کوئی راہ مل مننے
حدیث دے حوالے نال سمجھ آون حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمائے ہر مرن والے دی روح بھامیں عورتیں بھامیں مردیں ہر جمعرات روحاں گھر ولدین اپنے پتروں کو دے دین اپنے رشتہ داراں کو دے دین روح پکار پکار کے آدھیں میں تواڈے کول ہور تک کچھ منگن نہیں آئی جڑی جائیداد چھوڑ گیاں مال چھوڑ گیاں میں وہ مال ونڈن نہیں آئی روح آدھیں میں یہ کچھ آکھا نہیں آؤں میرے کتے خیرات کرو میرے کدے سالے ثواب کرو تو سے شریف دا کوئی مفتی کوئی شیخ الحدیث میرا موبائل سنے واقعی حوالہ حدیث سے کہے نہیں میں تو سے دا داخلہ اپنے ہوتے بند کر رہے ساں وعد کرنا چھوڑ رہے ساں جی حوالہ حدیث دا ہوئے بندے کو چاہی دے وہ زد چھوڑ دے اچھی آنکھونا ہر مرن والے دی روح پتران کو دے دی رشتہ داراں کو دے دیئے صرف اسا نہیں دیکھ سکدے ہی دا نام برزخ ہے مرن دے بعد روحاں دے دیئے بلکہ جنہ کوئی قبرستان کھٹڑا بنے میت دا روحاں جنہ رشتہ دار ہیں پہلے مر چکے انہیں حدیث پاک دے حوالہ ہے وہ ساری استقبال کرن کی تیانی ہیں تے جڑا نمہ بندہ ہی جہان تو مر کے قبرستان کھٹڑا پہنچ دیں اندہ بھرا اندہ باپ اندہ رشتہ دار جتنے پہلے فوت ہی گئے وہ ایک ایک سجن دے بارے پوچھ دیئے فلان دا کیا حال ہے فلان دا کیا حال ہے این حوالے کو صحیح سند نالوں محدث لکھے جے کو جاگ میں ہویا 75 مرتبہ سونے نبی دی زیارت تھائیے جیندہ نا امام جلال الدین سیوطی رحمت اچھیا کھونا معلوم ہویا قبرہ والے خیرات حاجت مندن انسان ثواب ایمان سے مرن دے بعد مسلمان مردوں میں تے بھاویں عورت چلیا جنہ گزر وننے مہینے دے بعد قرآن پڑھا کے خیرات ونڈا کے ان دی روح کو انسان ثواب کرنا ایک مستحب عمل ہے جو 40 دا عدد سونے رب کو پسند ہے چلیے تے خیرات نبیان دی نسبت ہے اللہ جتنے انعام دیتن بعد نبیان کو 40 سال دی عمرے چ دیتن حضور سب تو پہلے نبیان لیکن اعلان نبوت 20 سال دی عمرے چ نہیں کیتا 30 سال دی عمرے چ نہیں کیتا جنہ مدنی کریم دی عمر 40 سال دی تھائیے اللہ فرمائے میرا محبوب اعلان کر دے جو میں اللہ دا نبیان معلوم ہے رب کو 40 دا عدد پسند ہے چلیے کیوں کریں نے خیرات کیوں کریں نے نبیان دی نسبت ہے موسیٰ علیہ السلام کو حضور تے گئن 3 جہاڑے اتقاف کیتے جنہ 3 دیں گزرین اللہ فرمائے داراتی بیاں گزار چا وَإِذْ وَعَدْنَا مُوسَىٰ 40 3 راتی پہلے گزارن دا راتی بیاں ودھین تاں رب ہم کلامی دا شرف موسیٰ نبی کو بخشے چلیا کیتے تو چلیا رب کو پسندیں ہوں 40 دے ہوں تے خیرات کرنا ایک نسبت نبی دی توجہ ہے یک تو والدین واسطے انسان ثواب مٹھے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے قبرہ والے کو تاگران دیئے میرے ورثہ میں کو ملن کڈنا سن نبی صحیح فرمائے جنہ کوئی رشتہ دار مرن والے رشتہ دار دی قبر تے میں دے قبرہ والے ایمیں خوش تھینیں جیمیں لوگ عید تے خوش تھینیں اور ان گال کو مولانا شیخ الحدیث محمد زکریہ صاحب نے اپنی کتاب فضائل صدقات صفحہ نمبر 119 تے گال لکھئے ایک بیٹا ماں دی قبر تے جمعہ دا جمعہ آندہ ایک سپارہ پڑھدا جنہ جمعہ شریف دا دے آویا پند کر کے قبرستان آندہ ایک جانے اندھے دل میں خیال ہے پتہ نہیں میری ماں جان دیئے یا کائنا میں ایڈا پند کرانا 1000 من مٹی دے تلے 1000 من مٹی دے قبر تے آگن پتہ نہیں کاش میری ماں کو میرے پندھ کران دا علم ہویا ایہو دل میں جو سوچد خواب دے اندر ہوں رات
ماں دی ملاقات تھئیے میرا پترا جنا تو میری قبر دیانے قرآن پڑھ دیں سارے قبرستان والے خوش تھینے تے تیرے آمن دے نال میں کو سکون مل دے روحاں میں کو مبارک دینے جو چنگا پتر چھوڑیں بے حوالہ تقریر نہ ہو سی با حوالہ مولانا محمد زکریہ صاحب مرحوم جن دی قبر جنت البقیع وچ ہے جنت البقیع وچ مزار انہاں اپنی کتاب وچ لکھے جو قبراں تے قرآن پڑھنا اچھا طریقہ ہے نالے قبراں والا گتاں گراندی دل دی خوشی دل دا سکون ہو دی بہار پیو ماں دے نال دل دی خوشی ایک نواں کلام سنو بڑی محنت نہ لکھے کو میں اللہ کریم نے قرآن دا حفظ نصیب کیتے خطابت نصیب کیتی اور بزرگاں دی دعا دا صدقہ فن شاعری نصیب کیتی میں نے لکھا ہے کلام بڑے بڑے شیخ الحدیث پڑھ دیں دل دی خوشی دل دا سکون ہو دی بہار پیو ماں دے نال دل دی خوشی خوش نصیب اماں مرحوم ہے لکھاں کروڑاں پتی لوگ مر گئے کہیں یاد ہی نہیں کیتا نہ قرآن نہ فاتحہ نہ جمعرات نہ خیرات خوش نصیب و روحاں ہونے جن دے پوتر جن دے بھتیجے جن دے بھانجے جن دے رشتہ دار ان دی یاد منامن ان دی روح کو قرآن تے ذکر دا ثواب او دل دی خوشی دل دا سرور ہو دی بہار پیو ماں دے نال کدی ہس دے ہاسیں وس دے ہاسیں خوشیاں ہزار پیو ماں دے نال وَبِالْوَالِدَيْنِ قرآن پڑھی رتبے انہاں دے ذیشان پڑھ اور رتبے انہاں دے ذیشان پڑھے رحمت خدا بے انتہا رحمت خدا بے انتہا فضل پروردگار پیو ماں دے نال عبادت منظور تھی دی نہیں اُدھی کوئی دعا منی دی نہیں اُدھی کوئی دعا منی دی نہیں جائے پیو مارا جائے نازک دل ڈکھائے جائے پیو مارا جائے جے کٹ گئی تار پیو ماں دے نال ہائے ہائے ہر کئی نال رابطہ بحال فون دا چار چار کالاں دوستاں کو کرے نہیں غیرہ کو کرے نہیں دو مرلے زمین دا جھیڑا جو ہے بد نصیب کئی نہیں گر ڈاڈا سال تھی گر پیو نال علیہ دے نہیں جائے پیو مارا جائے نازک دل ڈکھائے جے کٹ گئی تار پیو ماں دے اکرم ہے میں تے فضل خدا میں تے راضی میڈا پیو تے ماں انہاں دا احسان ہاں پڑھ دا قرآن اپنی کیا اوقات ہے اکاراں تے موٹراں تے رقبے تے جگیراں تے سکھ دن لوگ تاریخ گھنن کی ساری کیا اوقات ہے ماں دعا دے گئی بڑھڑا بابا راضی تھا اکرم ہے میں تے فضل خدا میں تے راضی میڈا پیو تے ماں انہاں دا احسان ہاں پڑھ دا قرآن انہاں دا احسان ہاں پڑھ دا قرآن میں خدمت گزار پیو ماں دے نال اچھی بولو بزرگاں نے قبران تے ونجنا صالحین دا طریقہ ہے اولادی قبر تے ونجنا نبیان دی سنت ہے سیدنا آدم علیہ السلام روح زمین تے جے تک حیات رہن آپ فجر دی نماز پڑھ کے بلا ناغا اپنے بیٹے حابیل دی قبر تے دعا منگن میں نے آنو
میرے کو تفسیریں حوالے موجود ہیں. حابیل تے قابیل قصہ قرآن وچ موجود ہے. وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ اِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا. چھویں سپارے حابیل تے قابیل آدم دے بیٹے دی قربانی دا ذکر ہے. این بدبخت قابیل نے اپنے بھرو حابیل کو شہید کر دیتا. روئے زمین تے پہلا قتل. آدم علیہ السلام اللہ دے گھر دا طواف کرن گئے ودیان جنم واپس آئیں. سنے نے حابیل دی موت دا آپ دے اکھاں میں چوان سوئن. فرمائے خدا غرق کری بھرا کو قتل کی تئی. باپ آدم علیہ السلام نے بد دعا جو دیتی. قابیل زمین اچ غرق تھی گیا. بڑھلے بابے دی بد دعا تو ڈرہ کرو نہیں گارا. نبی سونے فرمائے من رضا ربی وفی رضا ہے ابھی. جڑا شخص چاہندے میرے ہوتے اللہ راضی تھی وے وفی رضا ہے ابھی. اپنے باپ کو راضی رکھے. حضور فرمائے الجنت تحت اقدام الامہات. جڑا چاہندے میں جنت دی چوکھٹ چمہ جنت داخل تھی. فرمائے ماں دے قدمت اللہ. اکو ماں دی فضیلت نبی یہ دسیے جو ماں دے قدمت اللہ جنت ہے. باپ دی فضیلت دسیے من رضا ربی وفی رضا ہے ابھی. جڑا شخص چاہتے میرے تے رب راضی رہے. حضور فرمائے باپ کو راضی رکھے. اچھی آکو آدم علیہ السلام نے جے تک زندگی دنیا تے گزاری ہے روزانہ فجر تے بعد آپ اپنے بیٹے حابیل دی قبر تے میں نے اما حوا پاک نال آئی. مسئلہ تا ہی تھا ہی ہے لوڑ پیا ودے رشتے جدا تھے وین آدھن عورتاں قبران تے منجھے حرام. آدم عالم نہیں وَعَلَّمَ آدم الْأَسْمَاءَ. جیدی تعلیم دا ذکر رب قرآن کیتے سا سب کچھ جنوا دیتے آدم کو تمام آسماء. آپ جن حابیل دی قبر تے وینین اما حوا پاک نال ویندی. میاں بیوی حابیل دی قبر تے دعا منگ دے ہیں. معلوم ہویا عورت اپنے محرم دے نال اپنے بیٹے دی قبر تے قرآن پڑھ سکتی ہے دعا منگ سکتی ہے. یہ دے کوئی بدعت کوئی شرک علی گال نہیں. فحاشی تے اریانی تے بے پرد عورتاں دا مزاراں تے جھمر مارنا مزارتاں دی زیارت واسطے میلہ بنا کے ونجنا ڈاہ محرم کو لشکر دا لشکر پیا ویندے. یہ منع ہے. شریعت دائرے دے اندر با پرد ہو کے عورت اگر قرآن دی حافظ ہے وہ اپنے بیٹے دی قبر تے قرآن پڑھ سکتی ہے دعا منگ سکتی ہے. ملا تو کاندہ عالم ہے. آدم علیہ السلام سب تو وڈے عالم ہیں. اگر عورتاں دا مزارہ تے قبر تے بننا حرام ہویا نبی کلہ بنیا محبہ کنال نگے. اچھی بولو اچھی بولو. توجہ ہے یا کہیں شریعت اجازت دیتی میلہ بنا کے نہ منیا آگے پیچھے بھی لیٹا ہے. باوضو ہو کے میں اپنے بھائی دی قبر تے اپنے بیٹے دی قبر تے قرآن پڑھے دعا منگے. تے جڑے ملنا آڑگے نو قضے تے جو اکا عورتاں دا قبرستان ونجنا ہی جنے حرام ہے. میں کہ مر جو ویسی کتھا گھن ویسے جیڑی عورت قبر تے نہیں مانگ سکتی وہ قبر دے بیچ نہیں مانگ سکتی. دفنے سے کی تھا جنہ گستان وانج نہیں سکتی. مرن دے بعد ماں دا کھٹلا کدے چاہوے سے کوئی ہے ہی رہا جے وانج نہیں سکتی قبرستان تا کہ دینے سے دریاوے لڑے سے زید چھوڑ. مسئلہ شریعت ہے عورتاں دا میلہ بنا کے بننا زیب و زینت نال بننا ہار سنگار کر کے بننا فوٹو بناوہ دی نیت نال خواجہ شاہ سلیمان بننا ملتان بننا. اس طریقے شریعت منع کیتے. عورت باوضو تھی کہ محرم ہوئے رستے دی آسانی ہوئے قرآن پڑھ سکتی ہے دعا منگ سکتی ہے. زدی زید چھوڑ جے مسلمان دی بچی کالج پڑھ سکتی ہے یہودی دی تعلیم پڑھ سکتی ہے انگریز دی تعلیم پڑھ سکتی ہے ماں دی قبر تے قرآن نہیں پڑھ سکتی. اڈے تا ہاتھ نہ بھیجی کرے ہو روڈ تو ویگن دے بلہا کے آپ گھر ہٹان دے جوان تھیاں کالج ونجن
پروفیسر کو پیریڈ پڑھیں ٹیوشن پڑھیں رکشے والے نال کلے آمن منجن تو مولوی خطیب صاحب دی غیرت نہیں جاگ دی ممبر تے بہ کے زور نہیں لیندہ جو اے طریقہ حرام ہے غیر محرم کو بچی پیریڈ نہیں پڑھ سکتی جے یہودی دی تعلیمت تے نہیں منع کریں دا آپ فیساں بھریں دا کھڑیں زدیاں مر کے حضور دے متھے لگ رہی جے اے انگریزی تعلیم حاصل کرن ڈگری حاصل کرن اچھی نوکری دی خاطر جوان بچیاں ادھی عمر گل گئی ہے شادی دا کوئی ارادہ نہیں سی حالی میری بچی ڈاکٹر بن سی حالی کوئی ارادہ نہیں ساڑا پڑھے حالی دی بڑی موسم ہے ماں دی حالی تا میرے بالان دے منہ چو کھیر دی بو آنی ہے ڈاڈا سال منگنیاں رول گئی ہیں اے پیریڈ پورا کر گنے 16 سال تو اگا عمر ڈگریاں ڈاکٹری دا کورس ہون میار کوئی نہیں قوم میں جو باقی تا بچے ایسے ہیں کہنا جنہ دی بنڈل تو تے تعلیم ہوئے یا میٹرک تو ہون جڑی ڈاکٹر بن گئی ہے ہون رشتہ کوئی نہیں بس قوم میں غیرہ کو ٹیمنی نہیں اپنے جو جوڑ کہنے زندگی عمر گل گئی آئے اچھی بولو تو صحیح پیو ماں دی زد نے شریعت دے خلاف سوچ نے جوان اولادی عمر گال چھوڑی میں ایک جہاں تے فاتحہ پڑھن گیا کھڑم دربار بگن شیر مظفرگڑھ بیٹھے اے اوقاف جو نمہ دربار قبضہ تھی ایڈو مجاور بیٹا حکومت دا بندہ سپائی تے اڈو ایک بڑھڑی ککڑ چاہ کے آئیے کوئی مرید نہیں وہ کھیر تے ڈیمنے ککڑی ایڈو مجاور بھجے تے اڈو شیخنیاں بیٹھیاں جنہیں مجاور اتھے بیانے اڈو وہ بھجن جنہیں پہلے کھٹیاں دربار دے کھانے پیانے انہاں کے ساڑا حق ہے انہاں کے کوئی نہ گورنمنٹ دا حق ہے آکو ککڑ دے چمبے آگن اوندے ہتھیں تے کھمب آگن او مجاور دے ہتھیں وہاں کے میڈا حق ہے انہیں میڈا حق ہے ککڑ کو چھکے نے چیر کے مار گئے میڈے اکھیں دے سامنے ککڑ مار گئی انہاں دی زد پوری تھی نہیں پئی میڈا حق ہے انہیں کہ میڈا حق ہے جی میں ککڑ دی زندگی ضائع تھی گئی ہے میاں بیوی دا اتفاق کوئی نہیں وہ آدھے میں اپنے رشتہ دارہ میں دے ساں عورت آدھی میں پیکیں دے ساں اے آپت جنہیں اتفاق کیتا کہنی نیانی دی عمر گل گئی جیندہ شگر بلڈ خراب ہوئے او مٹھی شائے کوں کھاوے نا جیڑا بجلی جوڑن نہیں جاندہ ننگی تار تے ہاتھ اولاوے نا حق سجدہ واز منے دا نہیں تے ایویں مفتی مغز کھپاوے نا ساڑا اکرم وازیں واریں دا جے کو نہیں بھاندہ ہواوے جیندہ شگر بلڈ خراب او مٹھی شے کوں کھاوے نا جیڑا بجلی جوڑن نہیں جاندہ ننگی تار تے ہاتھ اولاوے نا حق سجدہ واد منے دا نہیں تے ایویں مفتی مغز کھپاوے نا ساڑا اکرم وازے واریں داؤ جے کو نہیں بھانداؤ مسلمانوں اللہ زد تو بچاوے جے این دور دے اندر مسلمانہ دے بچیاں ناور خطیبہ دے بچیاں بعد مسجد امام دے بچیاں کئی ایسے مفتین میں دکھا سکدا جنہ دے بچیاں این ٹائم کورس ڈاکٹری دا پہ کرینن بی اے تعلیم پہ کرینن ڈبل ایم اے پہ کرینن اور رب کعبہ دی قسم جے کالج بچی بن سکدیے اگر ماں دی قبر تے قرآن پڑھن قبرستان گئیے کوئی گناہ نہیں آدم علیہ السلام روزانہ حابیل دی قبر تے وینے نے کون پاک آدم جائیں روئے زمین تے سب تو پہلے ساڑھے سونے نبی دا ملاد منائے اپنے پترہ کو جمع کر کے فرمائے میرے بچڑے آج میں تو کو خاص مقصد واسطے سڑے شیس علیہ السلام کو باب آدم نے قریب بلائے میرا پترہ تیری پیشانی میں میں آخری نبی دا نور پیا دے دا سونا محمد تیری ذریتی جو آسی جب تک جیندہ رہویں اللہ دی حمد نال محمد دے درود پڑھتا رہا میں شیز پوچھے ابا سائیں او محمد کون ہے فرمائے ہوں دے نا دے صدقے
کے میری توبہ قبول تھئیے آپ فضائل بیان بیٹھے کریں معلوم ہے روئے زمین تے سب تو پہلی محفل ملا دی آدم دے بچڑے ہن سنن والے آدم علیہ السلام ہن سناون والے او میلاد پڑھنا نبیوں دی سنت اچھی بولو آدم علیہ السلام دے 40 بیٹے میں تو ایک بیٹے دا نام ہندائی جن دی وجہ دے نال ہندوستان ہے آدم علیہ السلام دے پر پوترے دا نام صرف پوترے دا نام سندھائی جن دی وجہ دے نال صوبہ سندھ ہے دنیا ملتان آندھی بیندی ہے آج تک تو سانکائیں نہ سنا ہو سی علماء دا خادم عرض پیا کرنے ملتان دی تاریخ کڈن تو ہے آدم دا ایک بیٹا ہندائی ان دی وجہ دے نال ہندوستان ہے پوترے دا نام سندھائی ان دی وجہ دے نال صوبہ سندھ ہے آدم علیہ السلام دے پر پوتے دا نام ملتان آئی جن دی وجہ نال ملتان ہے اور حوالے دا ذمہ وارا صاحب گیلانی کو پوچھو ملتان جمع ملتان پلنے ہوں کو پتہ کریں ملتان کو ملتان آہدے کیوں ہیں اصلائی ملتان ایک کثرت استعمال تو ملتان یہ بڑا تاریخی شہر ہے چوتھی پیڑھی آئی باب آدم آدم علیہ السلام دے 40 پترہ وچوں جیڑیاں نسلاں پھیلین مدت بعد ابراہیم علیہ السلام پیدا تھین آپ کعبہ بنا کے ساڑھے نبی دی ذریت واسطے مسلمان واسطے دعا منگیے ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمت لک وارنا مناسکنا وتب علینا انکا انت التواب الرحیم اے پیارے رب سکو اپنی بارگاہ وچ سر جھکاون والا رکھ لکا ومن ذریتنا امتا مسلمت لک میری نسل وچو ایک جماعت مسلمان دی رکھ جڑی شرک تو پاک ہوئے لکا ومن ذریتنا امتا مسلمت لک صدیاں پہلے خلیل اللہ جڑی دعا منگی اللہ نے اون دعا کو قرآن قائم رکھا امتا مسلمت لک وہ مسلمت لک کیڑی امت آئی وہ حضور پاک سونے محمد دے ابا و اجداد آئی وہ ایک جماعت ہے جڑی شرک تو پاک ہے ہوں جماعت جو جنیاں نسلاں پھیلیاں اسماعیل علیہ السلام دے 12 پتران 12 پتروں وچوں ایک پتر دی شاخ مکے دے ارد آباد رہی اون شاخ وچوں ایک فرد پیدا تھیا جنہاں نا حضرت عدنان سن میلاد عہد کے کوئن حضور دی آمد بیان پیا کرینا عدنان اے اسماعیل دی اولاد وچوں ہئی عدنان دے پتر دا نام ماد آئی ماد دے پتر دا نام مزر آئی مزر دے پتر دا نام نزار آئی نزار دے پتر دا نام الیاس آئی الیاس دے پتر دا نام مدرکہ آئی مدرکہ دے پتر دا نام خزیمہ آئی خزیمہ دے پتر دا نام کنانہ آئی کنانہ دے پتر دا نام اکو کنانہ دے پتر دا نام نظر آئی نظر دے پتر دا نام مالک آئی مالک دے پتر دا نام فہر آئی فہر دے پتر دا نام غالب آئی غالب دے پتر دا نام لوی آئی لوی دے پتر دا نام کعب آئی کعب دے پتر دا نام مرہ آئی مرہ دے پتر دا نام کلاب آئی کلاب دے پتر دا نام کسی آئی کسی دے پتر دا نام حضرت عبد المناف آئی حضرت عبد المناف دے پتر دا نام حضرت ہاشم ہے حضرت ہاشم دے پتر دا نام حضرت عبد المطلب ہے حضرت عبد المطلب دے پتر دا نام حضرت عبداللہ ہے عبداللہ وچو سونا رسول اللہ سمجھ آنی پئی سونا نبی کیویں ہے کہیں دے وچو ہے آپ دا باو اجداد کون آئی ہی شجرے کو پڑھ کے عوام کو سناونا ہی کو محفل ملاد آ دینا ملاد شرک دا رد دے
رب ملاد تو پا کے سونے دا ملاد تھے جڑی مخلوق ہوئے او کو ملاد دی طرف نسبت کریں دی او لم یلد ولم یولد دے نبی دا جمنا تا ملنا پڑھا کر ملاد تا شرک دا رات دے اچھی بولو نا لجپال مدنی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا جمنا تھے بی بی آمنہ پاک نے ملاد بیان کیتے فرمایا خارج منی نورا حضور پاک دی اممہ سین دا نام بی بی آمنہ نبی سین دی نانی دا نام حضرت برا نبی سین دی ڈاڈی دا نام حضرت فاطمہ آپ دے نانے دا نام حضرت وہب ملاد سنا کرو بڑا ثواب تھی دے حضور فرمائے من احبہ شایان اکثرہ ذکرہ جے کچھ جیندے نال محبت ہو سی اکثر ہوندہ ذکر کرے سی پاکستان محبت دیکھو جو سکول دا بال بیج لاغے نا کلین شیف قید آدم دا فوٹو لئی ودے سکول دے بال جنہ سکول گئے کئی ماسٹر نے نیل ہایا ڈنڈے نہیں مارے اگر حضور دے جمنے دا مہینہ آگے تو بچہ لئی ودائی بیج اندھے تے لکھا ہوئے آمد مصطفیٰ مرحبا یا رسول اللہ بکسوے کو پٹ کے ملنا ماسٹر تلے بھکایا ہوئے کہیں پیدت کھنڈائی ودے ڈاڑھی مننے دے فوٹو تے خوش تھے نبی دے نا تے کرک پہ مرن دے بعد کیویں متھے لگ سے حضور کلین شیف والا فوٹو ہاں ڈنڈے بال نہیں جھلے بولو تو صحیح ماسٹر نے بیج نہیں پٹا 14 اگست دا جھنڈا لگے کہیں متھے جے وٹ نہیں پایا اپنی جماعت لیڈر دے جھنڈے تے جلوس تے ڈالے کوئی وٹ نہیں پایا حضور پاک دا نا کہیں لائے چاہ وہ بدتی مشرک تھی گئے تو قید آدم دے نا تے خوشی نبی دے نا تے خوشی آخر ہر کہیں مرتا ونجنے پر یاد رکھو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے مولانا اشرف علی تھانوی نے نشر و طیب لکھے آدھے سارے تھانے بھون دے اندر بیماری پھیل گئی ڈاڈا جنادے نکل دے آن ایہو جی بابا آئی لوگ مردے پیان ہندوستان اج بھون دے اندر آدھے میں کہ بیماری کی میں ٹل سی میں کلم چاہتی ہے سونے نبی دے ملاد فضیلت میں کتاب یا نشر و طیب لکھن شروع کی دیئے اجا نبی دے فضائل دے کتاب پوری نہ تھائی آئی محمد دے ملاد فضیلت دی برکت نال بیماری ٹل گئی پیر گامن شاہ رحمت اللہ علیہ بہت بڑے خطیب گزرے تے کہیں جاٹ پچھا ہیں سی لوگاں کو روئیں دے وے تقریر کر کے کنا آپ ہی رون دے وے فرمایا اسے رونے انہاں پوچھا تھی کیوں ہے رون دے میں فرمایا کنا دعوتی دی فرمایا بھول بنے وہ مضمون بیان نہ کروں تو پچھے ہوا دے گھوڑی چھوٹ گئی ہے سائیکل ہے گئے نا یہ تو 5 منٹ تا سٹاپ یکا ہے ٹور نہیں سکتا آدھے اساں لوگاں کو روئے نے لوگ ساکو روئے نے اسا روئے نے دعوتی سڑے نے آنے سڑے تے واد کرے نے عوام کو روئے نے تڑے تے تمہ نکل بنے دعوتی روئے نے اڈے تے اولاد دی نیکی نہ ہوئے اولاد عمل چنگے نہ ہوئے تا بزرگاں دی شان تے دھبا نہیں آندہ تو آدھے سی فلانے صاحب زادے دی ڈٹھی وے شکل ڈٹھی وے کردار ڈٹھے وے انہاں کو پیر منو تو انہاں کو نہیں مان وڈیاں دا گلہ تا نہ کرو نہ دا کیا قصور ہے نوح علیہ السلام دے پتر نے جو کلمہ نہ پڑھا نوح نبی دے بیڑے دے نہ چڑھا تے کافر تھی کہ مر گیا ہوں دی وجہ دے نہ نوح نبی دی عظمت نہ منے تھے اونچی بولو تو صحیح اے خواجہ پاک محمد شاہ سلیمان رحمت اللہ علیہ دی شان من جنہ کو جن قرآن پڑھنا ہے یہ ملہ پڑھے نہیں بہانا جانے انہاں کو پیر منوں فلانے دا حال دیتے وے اندھا بندہ جو نماز پڑھدا کھڑو وے تے چہرہ کعبے والے پاسوں پھیری کھڑے اکھیاں اللہ دا حق بندے کو نماز تو نہ روکے ان دا منہ سیدھا کرے غلطی دور کرے دربارہ تے جو رسمات ان گندے رواج ہیں تیرا حق بندے تو عالم میں تو اون بارے تقریر کر خواجہ دے دار تو نہ روگ اونچی بولو تو ان جڑا ہی بھیڑاں لے دا تاؤں سے دی نگری دا بننے حاج پڑھن تے جیب کٹواوے والو اتاں شور موے کعبے نہ منائے ہوئے وہ تا جیب کٹی جو میں دی نہ منائے حاج تو نہ روگ بلکہ آگ بابا بنجو جیب دا خیال کرائے تیرا حق بندے جڑا نقصان تھے اون دے بارے آگاہ کر حاج تو نہ روگ
نبی نے کو نماز تو نہ روگ ان دی غلطی سیدھی کر اگر کہیں دی وجہ دے نال کوئی رسم رواج ہے نا ان بارے تقریر کر ولیاں دی عظمت دا انکار نہ کر خواجہ شاہ محمد سلیمان پیر پٹھان تو سے وری سرکار لجپال میرے پردادا پیر آپ چند خلیفے غلامہ دے نال بیمار کو ایک جھوگ دے پچھن پہ وینے لنگھل بیر دے درخت نالو صدری روایتیں بکھاں آجڑی نوجوان بچہ بیر دے وٹے کھڑا مرین دے بیر ڈھانن کھان دے روزانہ گزارا کریں دے ماں کے میرا بچڑا ریور چھیڑ ون اٹھا کائنی آسیں شام کو کہیں دے گھروں اٹھا ادھارا گھن کے تلے کی دے روٹی پکا رکھے زان چھیڑو بکھ دی وجہ نال بیر دے بٹے کھڑا مرین دا حضرت صاحبی نو پڑھنے دے نالو لنگ دے پین اتو بلے وٹا بھیک آپ دی کمر پاک جوان لگئیں خلیفے ون کے تھپڑا نال بارے چگی دی آپ فرمائے بچو ہی کو کچھ ناک میں نے کل گھننا خواجہ شاہ محمد سلیمان پیر پٹھان رحمت اللہ علیہ فرمائے پترا بیر تے وٹے کیوں مرین دا کھڑی کامب کیا دے سیاں میں تو کو نہیں سناتا میں کو ہون پتہ لگے بکھا ہمی وٹے مرینا بیر تو بیر ڈھانے او کھانا پانی دا گھٹ پینا چھیڑواں غربتیں تام بیر لہاون کی تے وٹا مارے چاند بیر ڈھے پونن گزارا تھی میں دے بھاکل پائے صدری روایتیں توجہ جو ولایتی سٹی نے رنگ چھوڑے نے دل کو ولی جب بنے نے فرمایا بیر کو وٹا لگے بیر رجا دے میں وٹا سلیمان کو لگے میں کچھ نہ دے اچھی بولو دس وٹا بیر کو لگے اور رجا دے میں وٹا نبی دے عاشق کو بھیک لگے میں تے کو کچھ نہ دیواں لوگ آسن کہیں شوم کو بھیک لگے آئی میرے کل تبت بیر سخی تھائی وہ کو وٹا لگے ہوتے کو رجاوے میں کو لگے میں کو جنہ اے ہی آپ دی شان آپ نے فرمایا پوریا وقت بلی جب بنائے نے دل اُدھا ولایت دے نال روشن